نہیں محدود سی نہیں تھانوں ادھر سے کیا ہے نہیں انشاءاللہ ماشاءاللہ علم کے موتی بکھیر رہے تھے آپ کے سامنے غازی اسلام متکلم اسلام رانا شفیق خان پسروری صاحب اب آپ کے سامنے انشاءاللہ الرحمن جامدار شامدار بیان فرمائیں گے ہماری جماعت کے نوجوان خطیب نامور خطیب خطیب پاکستان خطیب دل نشین حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب یہ الحمدللہ میرے بڑے فیورٹ خطیب ہیں بلکہ میں نے خود ملک فیصل صاحب کو کہہ کے ان کا ٹائم اسپیشل رکھوایا ہے اور انشاءاللہ یقین کریں میرا ویسے تو ہماری جماعت کا ہر ہیرا ایک ہیرے سے بڑھ کر ہے لیکن جو آواز میں ردم جو آواز کو اپروو کرنا اللہ تعالیٰ نے میرے بھائی کو فن دیا ہے وہ شاید ہی کسی کے پاس ہو دعا گو ہوں اللہ پاک ان کے علم و عمل میں برکات کا نزول فرمائے اللہ صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے تشریف لاتے ہیں محترم جناب قاری انعام اللہ عثمانی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قديرا حيا قيوما سميعا بصيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعددا مؤصدا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا مل کے کہو سبحان اللہ ایک کمپنی دے نویں شیر نے ماڈل 2022 لیس مالا نہیں آکھنی گج کیا کہو سبحان اللہ آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا ہلی جد ویکھیاں تے ویکھ دی ہی رہی اوے تکیا جا سونے نو تے چھڈ کے نہیں گئی حلیمہ جد ویکھیاں تے ویکھ دی گرئی اوے تکیا جا سونے نو تے چھڈ کے نہیں گئی اوے سادیا دے گھر دی جگیر بنیا آپ سونا اوے پھلا وچ پھل جو گلاب سونا آواز کھولا
ویڑ وچ چلدا نواب سونا اے اوے پھلا وچ پھل جو گلاب سونا اے اوے سادیا دے گھر وچ چن چڑھیا چن نے وی چن دا ہے کلمہ پڑھیا سادیا دے گھر وچ چن چڑھیا چن نے جی ٹوٹ کر جگ نو ویکھاندا سونا اے کوئی سارے جی حسن و جمال دی مثال کوئی نہ کوئی آمینہ دلیاں عثمانی وی دیوانہ اخیر بنیا عثمانی وی دیوانہ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستو بھائیوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی عزت دلائق احترام دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے رات گئے تک اپنے پاک اور مقدس گھر اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ صاحب ملک محمد فیصل صاحب دیگر دوست احباب اللہ تعالیٰ سب دا پیار محبت خلوص بلکہ پوری جماعت مرکزی جمعیت اہل حدیث یوتھ فور ضلع سیالکوٹ اللہ سب دا پیار محبت خلوص عقیدت چاہت اپنی بارگاہ اندر قبول فرمائے انشاءاللہ میں سورہ ہوما زادہ ترجمہ اور تفسیر تواڈے سامنے رکھ کے اجازت چاہواں گا یہ 30ویں پارے دے اندر سورت ہے اور اس سورت دے اندر 9 آیات نے اور یہ دے اندر اللہ تعالیٰ نے 3 بندیاں نو ہلاک ٹھہرایا ہے 3 بندیاں دے بارے اندر فرمایا کہ تباہ ہو گئے برباد ہو گئے تباہی کیا ہے ایک بندہ بے بس ہوئے بیکار ہوئے کسی نہ کام دا محنت کرنی شروع کر دے محنت کر دیاں پھر ایک وقت آئے کوٹھیاں دا مالک بن جائے مربیاں دا مالک بن جائے جائیداداں دا مالک بن جائے لینڈ کلوزراں دا مالک بن جائے سکوٹی گارڈ نال ہون تیاں پتر کار بہتری پھر اچانک کوئی ایسی آندھی آئے طوفان آئے ایدہ کار بھی گیا مکان بھی گیا زمین بھی گئی جائیداد بھی گئی تیاں پتر بھی مر گئے آپ بیمار ہو گیا بیماری بڑھتیاں پھر کوئی دوائی دین والا نہیں کھانا کھلان والا نہیں احساس کرنے والا نہیں بیماری بڑھتیاں ایک وقت آیا ساما دی ڈوری بھی ٹوٹ گئی اعلان ہویا فلاں بندہ فوت ہو گیا جنازے نال 4 لوگ آئے اٹھایا جنازہ پڑھایا دفن کر دیتا لوگ آکھدے نہیں یار تے ہلاک ہی ہو گیا تے تباہی ہو گیا گھر بھی اجڑ گیا بیوی بچے بھی ختم ہو گئے جائیداداں بھی ختم ہو گئیاں آپ بھی تباہ ہو گیا یعنی جدے پلے ککھ نہ رہ جائے انہوں آکھدے نہیں ہلاک ہو گیا تباہ ہو گیا اللہ فرماتے نے ویل لکل ہمزۃ لمزہ ہلاک ہو گیا بندہ جڑا لوکاں دے عیب کٹ دے ہلاک ہو گیا بندہ جڑا لوکاں دی غیبت کر دے یہ تے ساڑھے چلے دی گل ہے یہ تے ہر گھر دا مسئلہ ہے ہر اسٹیج دا مسئلہ ہے غیبت تو بغیر عیب جوئی تو بغیر ساڑھا گزارا ہی نہیں ساڑھا کام ہی نہیں چلتا سی گلاں کے میں کراں گے یا کسی دی غیبت نہیں کراں گے عیب جوئی نہیں کراں گے توجہ کرنا خواہ کرنا اللہ فرماتے ہیں ویل لکل ہمزۃ لمزہ ہلاک ہو گیا بندہ جڑا لوکاں دے عیب کٹ دے تے لوکاں دی کی کر دے اللہ غیبت تو بچائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماندے نے ویل لکل ہمزۃ لمزہ اللہ فرماندے نے ہلاک ہو گیا بندہ تباہ و برباد ہو گیا او بندہ جڑا لوکاں دیاں عیب جوئیاں کرنے والا اے فلاں بندے اندر فلاں غلطی ہے کسی دے نام دی وجہ تو عیب جوئی کرنی کسی دے رنگ دی وجہ تو عیب جوئی کرنی کسی دے مال دی وجہ تو عیب جوئی کرنی کسی دی شخصیت دی وجہ تو عیب جوئی کرنی اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم اللہ رب العالمین اعلان فرماتے نے اے ایمان والیو کوئی مرد کسی مرد نو برا نہ آکھے کوئی مرد کسی مرد نو برا نہ آکھے او سکدا وے جنویں برا پہ آخد ہے اے دینا لو کئی درجے او آلہ ہوئے اے دینا لو کئی درجے زیادہ شان والا ہوئے اے دینا لو کئی درجے زیادہ مقام والا ہوئے وَلَا نِسَاءٌ مِّن نِسَائِلْ عَسَىٰ أَن يَكُنَّ خَيْرًا مِّنْهُنَّ کوئی عورت کسی عورت نو برا نہ آکھے کوئی عورت کسی عورت نو تانا نہ مارے کوئی عورت کسی عورت نو کٹیاں نہ سمجھے او سکدا وے جس عورت نے تانے مار رہی ہے جس عورت نے برا پلا کہہ رہی ہے وَلَا نِسَاءٌ مِّن نِسَائِلْ عَسَىٰ أَن يَكُنَّ خَيْرًا مِّنْهُنَّ او سکدا وے اے دنالو کئی درجے زیادہ اور شان والی ہوئے اے دنالو زیادہ عورت مقام والی ہوئے اے دنالو زیادہ عورت مرتبے والی ہوئے وَلَا نِسَاءٌ مِّن نِسَائِلْ عَسَىٰ أَن يَكُنَّ خَيْرًا مِّنْهُنَّ وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ کسی دی عیب جوئی کرنی ہو سکتا ہے جدی عیب جوئی تو کر رہے ہیں تیرے نالو زیادہ ہو اللہ ہوئے کوئی عورت کسی عورت نو برا نہ کہ ہو سکتا ہے جنہوں برا کہہ رہی ہے نالو زیادہ ہو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے قرآن توجہ کرنا اللہ تعالیٰ فرماتے ہیں وَلَا تَلْمِزُوا أَنفُسَكُمْ وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ کسی نو برے القاب دے نال نہیں پکارنا اسی پکاریا کرنے آؤ اے ہوئی تے عیب جوئیے اگر کوئی بندہ آنکھ تو نکھاں تو نبی نہ ہے اسی اے نہیں آنکھ دی اللہ تیرا شکر ہے تو مینوں اکھاں دی بینائی عطا کر دیتی ہے بلکہ اسی نو انی دے مینے مارنے اور سمجھنے کوئی گناہ نہیں ہے اگر کوئی بندہ پیرا تو معذور ہے چاہیدہ تے اے وے اسی اپنے مالک دے سامنے چک جائیے ربا سونے تیرا شکر ہے تو میرے قدم عطا کیتے نے جتھے میرا دل کر دے میں چلا جانا ماں اللہ میں تیرا شکر ادا نہیں کر سکتا نہ بلکہ اسی اس بندے نو معذوری دے مینے مارنے اگر کوئی بندہ ہاتھ تو معذور ہے اسی انہوں ہاتھ دے مینے مارنے اگر کوئی بندہ کنا تو بولا ہے انہوں سنائی نہیں دینا ایدہ نام بھی تے ماں باپ نے رکھیا ہے نا ایدہ نام بھی تے ہے نا کہ دیو دے نام نال نہیں پکاریا اسی بولا بولا کہن لگ جانے پھر ساری زندگی اے کوئی نام پاک جاندہ ہے اگر کوئی بندہ زبان تو بول نہیں سکدا ایدہ نام بھی تے ماں باپ نے رکھیا ہے نا سیال کوٹھیو اردہ گرتو آنے والے ہو محدد مہمانو اسی دے نام نال نہیں پکار دے یہ گونگا کے زبان تو بول نہیں سکدا ساری زندگی واسطے دا نام گونگا پاک جاندہ ہے آ گونگے نو بلایا جے آ گونگے دنال میں نو کام ہے اے گونگا آ رہے تے گونگا جا رہے ہیں اسی ایدیاں عیب جوئیاں کرنے چاہیدہ تے اے وے اسی اپنے مالک دے سامنے رو پئیے اللہ سونے تیرا شکر ہے تو میں نو زبان عطا کی تھی اللہ میرا دل کر دے میں قرآن پڑھ لگ جانا اللہ میرا دل کر دے میں جمعہ پڑھا لگ جانا اللہ میرا دل کر دے میں تقریر کر لگ جانا اللہ میرا دل کر دے میں نعت پڑھ لگ جانا اللہ میرا دل کر دے میں تیرا ذکر کر لگ جانا اللہ میرا دل کر دے میں تیرے مصطفیٰ دی حدیث پڑھ لگ جانا چاہیدہ تے اے وے انہوں مینا بھی نہ مارے آ جائے اے اپنے رب دا شکر بھی ادا کیتا جائے لیکن اسی عیب جوئیاں کرنے انہوں گناہ بھی نہیں سمجھ دے اللہ فرماتے نے وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ ہلاک ہو گیا کی معنی
بنیا پاویں نمازی نماز کسے کام دی نہیں اگر لوکاں دیاں عیب جویاں کر دے پاویں قاری صاحب تلاوتاں کسے کام دیاں نہیں لوکاں دیاں عیب جویاں کر دے پاویں عالم صاحب علم کسے کام دا نہیں لوکاں دیاں عیب جویاں جو کر داوے اللہ تعالیٰ فرما دینے کسے دیاں عیب جویاں بھی نہیں کرنیاں کسے دی غیبت چغلی بھی نہیں کرنی ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان اے جڑا ہے دا حصہ ہے نا بڑا کمال ہے بئس الاسم الفسوق بعد الایمان تو انہوں کی ہو گئے ایمان لے آن دے بعد بھی لوکاں دے غلط نام رکھ دے ہو تسی نبی پاک دا کلمہ بھی پڑھے آتے پھر بھی عیب جویاں کر دے ہو بئس الاسم الفسوق بعد الایمان تو انہوں کی ہو گیا ہے تسی نبی پاک دی امتی ہو کہ تے لوکاں نو میڑے مار دے ہو دعا کرو اللہ سانو سمجھ دی توفیق نصیب فرما میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اللہ تعالیٰ فرمان دینے بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتب ومن لم یتب ومن لم یتب توبہ کر لا لوٹ اپنی اللہ دی طرف لوٹا وعدہ کر لا اللہ سونیا پہلے جو ہویا سو ہویا اللہ یا اللہ میں اندہ کسی نو رنگت دا مینا نہیں ماردا اللہ میں اندہ کسی نو معذوری دا مینا نہیں ماردا اللہ میں اندہ کسی دا الٹ نام نہیں لیندا اللہ میں اندہ کسی نو اپنے تو برا نہیں جاندا اپنے تو کٹیا نہیں جاندا وَمَن لَّمْ يَتُبْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ اگر تو توبہ نہیں کرے گا قیامت والا دن ہوئے گا میں اللہ تینو ظالمہ وچوں اٹھاواں گا کیونکہ وَيْلٌ لِّكُلِّ هُمَزَةٍ لُّمَزَةٍ ہلاکت تباہی اس بندے باتے جڑا لوکاں دے عیب جو کردا ہے اور لوکاں دی غیبت بھی کریا کردا ہے غیبت کیا ہے مالک کائنات فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا لحم اخیہ میتا لحم اخیہ میتا غیبت نہیں کرنی کیا تسی پسند کر دے جے کسی دا سکا پائی فوت ہو جاوے ادھر پائی فوت ہو جاوے ادھر چھرا لے کے پائی دے قریب آ جاوے کتے دے بازو تو گوشت اتار کے کھائے کتے سینے تو گوشت اتار کے کھائے کتے رخسار اتار کے کھائے چاہی جاتے ایوے اپنے پائی نو نہلائے تے کفن پہنائے چاہی جاتے ایوے اپنے پائی دا جنازہ پڑے تے قبر اندر دفنا دے لیکن ایک بدبخت اپنے مرے پائی دا گوشت کھان لگ جاندہ ہے پتہ ہے کڈا بد نصیب ہے کڈا بدبخت ہے اللہ تعالیٰ فرماتے ہیں کیا چاندے ہو ساڈا ہی بھائی مر جائے او دا گوشت نوچ نوچ کے کھان لگ جائیے نہیں چاندے نہ کوئی نہیں چاندہ میرا بھائی مر جائے میں او دا ہی گوشت کھان لگ جاواں پھر کیوں غیبت کر دے جے کیوں چغل خوری کر دے جے جڑا بندہ غیبت کر دے گویا اپنے مردان بھائی دا گوشت کھاندا ہے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سحری دا ٹائم ہویا ہے امام کائنات فرما دینے میرے صحابہ روزہ رکھ لو صحابہ اکرام نے روزہ رکھ لے آوے ادھر ظہور دا ٹائم ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی دوڑ دیاں آیا عرض کر دے سونے اپنے قافلے اندر دو عورتاں نے روزہ رکھیا سی طبیعت بڑی خراب ہو گئی ہے انہوں نے روزہ افطار کرن دی اجازت دے دے وہ نا میرے پیغمبر خاموش نے نبی پاک نے کوئی جواب نہیں دیتا عرض کر دے سونیا ہو سکدا وے میرے واپس جان تو پہلا ہی انہاں دی جان نکل جاوے میرے واپس جان تو پہلے کتے فوت نہ ہو جاوے آقا فرماندے نے میرے یار او پاویں ہونے روزہ افطار کر لویں پاویں شام نو افطار کریں انہاں دا روزہ کسے کام دا نہیں انہاں نو روزے دا اجر نہیں ملنا روزے دا ثواب نہیں ملنا محبوبہ وجہ کیے آقا فرماندے نے او
دونوں عورتاں آپس اندر بیٹھ کے اور عورتاں دی غیبت کر رہی ہیں سن، چغل خوری کر رہی ہیں سن۔ اکثر میں ہویا کردا ہے نا گھر وچ بیبیاں بیٹھیاں گلاں کری جاندیاں نے، فلاں دی نو اس طرح دی ہے، فلاں دی بیٹی اس طرح دی ہے، فلاں دی ماں اس طرح دی ہے، فلاں دی بیوی اس طرح دی ہے۔ میری او ماں میری او بہنو، غیبت نہ کریا کرو، غیبت نہ کریا کرو۔ اینا عورتاں نے غیبت کیتی تے روزے ضائع ہو گئے۔ آقا فرماتے ہیں عورتاں نو بلایا جاوے، جدو اینا عورتاں نو بلایا گیا میرے آقا فرماتے ہیں دو دودھ والے پیالے منگوائے جاوے۔ جو دودھ والے پیالے آ گئے نے، آقا نے فرمایا ایک عورت نو اس پیالے دے اندر کہہ کر، اس عورت نے کہہ کیتی الٹی کیتی، سارا پیالہ خون دے لوتھڑیاں دے نال پار گیا۔ تے دوسرا پیالہ دوسری عورت دے سامنے کیتا وے، اے دے اندر کہہ کر انہیں کہہ کیتی ہے اے بھی پیالہ خون دے لوتھڑیاں دے نال پار گیا۔ کیونکہ جڑا غیبت کردا ہے گویا اپنے سکے مردار بھائی دا گوشت کھاندا ہے، اپنے سکے مردار بھائی دا کی کردا ہے؟ کچھ بولو کی کردا ہے؟ کوئی پسند کردا ہے کہ میں اپنے بھائی مرے دا گوشت کھاؤں؟ نہیں کردا نا، پھر وعدہ کرو آئی دے بعد غیبت ہے، یہ تے مرد ہے۔ ایک عالم ہے، دوسرا عالم جدو آیا جی کیا بات ہے مولوی صاحب ماشاءاللہ علامہ صاحب کیا بات، جدو چلا گیا بعد میں مولوی انجدئی۔ ایک وکیل ہے دوسرے وکیل دی غیبت، ایک پولیس والا دوسرے پولیس والے دی غیبت، ایک جج دوسرے جج دی غیبت، ایک محلے دار دوسرے محلے دار دی غیبت، جگہ جگہ اپنے سکے مردار بھائی دا گوشت کھا رہے ہیں، کوئی بھی نہیں بچیا۔ دعا کرو اللہ سانو ایسے گندے عمل تو محفوظ فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، اس لیے میں کا کرنا ماں سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے، سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے، سیدھا چھڑ کے رستہ جنت دا پئی دوزخ ڈیرے لاندیے، اینا چھڑ یا قرآن حدیثانو سینے لائے رسمہ تیری تانو، اے بھول کے ایتا قرآن دیاں پئی مائیے گانے گاندیے، سوڑی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے، اے ہو گئی رب تو آریے، اے دی مت شیطان نے ماریے، مٹھے چھڑ کے بول حدیثاں دے، مٹھے چھڑ کے بول حدیثاں دے، پئی چمٹے ڈول بجان دیے، سوڑی امت نبی محمد دی پئی رستے کیڑے جان دیے، لاکے شرطاں کبوتر اڑان دے نے، نالے ککڑ تے کتے لڑان دے نے، لاکے شرطاں کبوتر اڑان دے نے، نالے ککڑ تے کتے لڑان دے نے، کھیڈن تاش تے پیندے شرابانے، پئی شرم ذرا نہ آندیے، او سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جان دیے، چھڑے روزے تے نال نمازانے، پہ سن دے ساتھ آوازانے، چھڑے روزے تے نال نمازانے، پہ سن دے ساتھ آوازانے، کانڈ کر کے رب دیاں مسیطانو، ایک کیبل اتے باندیے، او سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے۔ وہ محبوب دی سیرت ہے، پیغمبر نے ساری زندگی وچ کسے دی غیبت، میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ،
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا غیبت کنوں آکھ دینے ایک بندے نے غلطی کر لئی ایدے منہ تے کہن دی جرت نہیں ہے جدو چلا گیا بعد اندر دی غلطی بیان کرنا حالانکہ انہیں غلطی کی ہے پھر بھی دی غلطی کانڈ پیچھے بیان کرنا غیبت آکھیا جاندہ ہے نوجوانوں میں عرض کرنا چاہنا ماں اگر باپ ہے اپنے بیٹی دی غلطی ویکھی ہے ایدے تے پردہ پا دے پائی تے اپنے پائی دی غلطی ویکھیا ایدے تے پردہ پا دے استاد نے اپنے شاگرد دی غلطی ویکھیا ایدے تے پردہ پا دے شاگرد نے اپنے استاد دی غلطی ویکھیا ایدے تے پردہ پا دے محلے دار نے محلے دار دی غلطی ویکھیا ایدے تے پردہ پا دے ایتھے تے انج ہوندا ہے مدت گزر جاندی ہے رشتہ تلاش کردیاں 10 سال گزر جاندے نے بیٹے واسطے رشتہ تلاش کردیاں 15 سال گزر جاندے نے دھی واسطے رشتہ تلاش کردیاں جدو کوئی محلے دار یا گوانڈی ویکھدا ہے اے دو گھر آپس وچ ملن لگے نے اے دو خانداناں دا تعلق بن لگا ہے ایسی شرارت کرن گے ایسی غیبت کرن گے ایسی چغلی کرن گے انہاں دے 15 سالاں دی محنت تے پانی پھیر دین گے جدو کسے دی دھی دا گھر اجاڑنا ہے جدو کسے دے پتر دا چغل خوری اندر گھر اجاڑنا ہے تینوں کی پتہ ہے مظلوم دی ہاتھ آسمان کھلا کے رکھ دیندی ہے مالک کائنات فرماتے ہیں لا يحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم اللہ تعالی مظلوم دی آواز نو ضرور سن دینے اے میرے دوستو توجہ کرنا حضرت عقبہ رضی اللہ تعالیٰ نے اپنے کاتب نو آکھ دینے میرے محلے وچ لوگ شراب پیندے نے انہاں دی میں شکایت کرنی ہے آکھیا کاتب انہاں تے آکھیا کاتب نے اے عقبہ انہاں تے پردہ پا دے عقبہ پردہ پا دے کیا تو نبی پاک دی حدیث مبارکہ نہیں سنی امام کائنات نے فرمایا جڑا بندہ کسے پائی دے عیب تے پردہ پائے گا اللہ نو اتنا اجر عطا کرے گا جی میں کوئی ایک بندہ گڑا کھود کے اپنی بیٹی نو گڑے وچ دبان لگے گڑے دے اندر سٹن لگے دوسرا آ کے ایک بیٹی دی جان بچا لے کسی دے عیب نو چھپانا اتنا ثواب ہے جمیں کسی دی تی دی زندگی نو بچانا ہے جنہیں ایک انسان دی جان نو بچایا گویا انہیں تمام انسانیت دی جان نو بچایا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے آؤ دیوانی پروانے توجہ کرنا پتہ ہے غیبت کیا گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر دے کو لکان والا آیا عرض کردہ وے سونے مینوں پاک کر دے وہ آقا فرماتے نے کی گناہ کر کے آئے عرض کرتے سونے میں زنا کر کے آیا آقا فرماتے نے لے جاؤ پتھر مار کے دی جان لے لو پتھر مار کے سنسار کر لو جو صحابی فوت ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم گئے نے میرے پیغمبر نے ایدہ جنازہ پڑھایا صحابہ نے پیچھے جنازہ پڑھیا تے دفن کر دیتا گیا امام کائنات بھی واپس آ رہے نے صحابہ اکرام بھی واپس آ رہے نے دو یار آپس اندر گلاں پہ کر دینے آدھے نے اے بھی گناہ کیتا انہیں فلاں بھی گناہ کیتا سیال کوٹیو اسی تے مریاں نو بھی معاف نہیں کر دے ساڈا کوئی فوت ہو جائے محلے دا رشتہ دار فوت ہو جاوے اسی پھر بھی او دے گناہاں نو یاد کرنے ہاں پھر بھی او دیاں غلطیاں نو یاد کرنے ہاں خدا دا واسطہ جے مرم دے بعد تے معاف کر دیتا کرو مرم دے بعد تے او دے گناہاں نو یاد نہ کریا کرو او دیاں چھائیاں دا ذکر کریا کرو او سکدا ہے تیری اچھائی بیان کرم دے نال اللہ دے درجے بلند کر دے وے کوئی مر جائے تے معاف کر دیتا کر اے دے گناہ نہ یاد کریا کر اے دیاں غلطیاں نہ یاد کریا کر انج کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم واپس آ رہے نے دو صحابی آپس اندر گلاں پہ کر دینے انہیں اے بھی گناہ کیتا انہوں کیڑی لوڑ سی دسن دی انہوں کیڑی لوڑ سی ذکر کرم دی چنگی پلی زندگی پیا گزاردا سی انج کر کے گلاں کر رہے نے میرے پیغمبر اگے گزر گئے نے امام کائنات نے ویکھیا ایک جگہ تے گدا مریا ہے نبی پاک کے تھے کھڑے ہو گئے آقا فرماتے نے دو یاراں نو بلاو جدو دونوں صحابہ نو بلایا گیا آقا فرماتے نے مرے گدے دا گوشت کھاو اے گدے دا گوشت کھاو سونے گوشت گدا تے ویسے بھی حرام ہے پھر مرے گدے دا گوشت کیویں کھائیے آقا فرماتے نے او دے نال بہتر سی جیڑا اپنے پائی واسطے غیبت کر رہے سو
بہتر سی گدے دا گوشت کھا لیں دے، پر اس مرے پائی دے گناہاں نو یاد او دی غیبت تے عیب جوئی فرمایا میں ویکھ رہا ماں جدے بارے تسی ایندیاں گلاں کر رہے ہو او تے رب دی جنت وچ نہر دے وچ نہا رہا ہے۔ عیب جوئی بھی نہیں کرنی تے غیبت بھی۔ تیسری بات میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے آؤ، دیوانیاں پروانیاں توجہ کرنا، مالک فرمان دینے الذی جمع مالا وعددا، تیسرا بندہ جڑا مال کر دارے مال آ جاوے پاویں دودھ وچ پانی پانا پہ جاوے، مال آ جاوے پاویں 1 نمبر کپڑا وکھا کے 2 نمبر بیچنا پہ جاوے، مال آنا چاہیے پاویں 1 نمبر سودا لے کے وکھا کے 2 نمبر بیچنا پہ جاوے، مال آنا چاہیے پاویں سکے بھائی نو قتل کر کے بھی دی زمین تے قبضہ کر لیا جاوے، مال آنا چاہیے جے ابا زمین نام نہیں لگاندا کسے بہانے ابے نو قتل کر دینا مال آ جائے گا۔ اج لڑائیاں ہو رہی ہیں نا، بھائی اپنے بھائی نو قتل کر رہے ہیں مال دی خاطر، باپ اپنے وجہ پتر اپنے باپ نو قتل کر رہے ہیں مال دی خاطر، کئی بھائی اپنی بہنوں نو قتل کر رہے ہیں مال دی خاطر، اے قلعہ مینوں مل جائے گا، اے دکان مینوں مل جائے گی، اے پلاٹ مینوں مل جائے گا، جنہوں قتل کیتے جے او کچھ لے کے نہیں گیا تو بھی کچھ لے کے نہیں جانا۔ الذی جمع مالا وعددا، مال جمع کردیاں فجر بھی رہ گئی، ظہر بھی رہ گئی، عصر بھی رہ گئی، مغرب بھی رہ گئی تے عشاء بھی رہ گئی، ہائے مال اللہ فرماتے ہیں الذی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا، اے سوچی جاندے مال ہے تے زندگی ہے، مال ہے تے میں جیوندیاں رہنا ہے، مال نہ ہویا تے میں مر جانا ہے۔ اللہ فرماتے ہیں اتنا مال دے پیچھے لگا اپنے رب نو بھی بھول گیا، گن کے دتھیاں رکھ دے عددا، گن کے رکھ دے اج 10 لاکھ کما لیا، اج 20 لاکھ کما لیا، اج 30 لاکھ کما لیا، یحسب ان مالہ اخلدا کلا لینبذن فی الحطمہ، کلا لینبذن فی الحطمہ، میں اللہ انہوں حطمہ دے اندر سٹاں گا جی دے اندر 3 گناہ پائے جان گے۔ وما ادراک ما الحطمہ، تو انہوں کی پتہ کہ حطمہ کیا گئے نار اللہ الموقدہ، نار اللہ الموقدہ، او اللہ دی جلائی ہوئی آگ ہے، اللہ دی جلائی ہوئی آگ ہے، بندہ آگ جلائے تے شہرہ دے شہر اجڑ جاندے نے، تے جیڑی آگ رب نے جلائی ہے او کتنی سخت ہوئے گی۔ 3 عیب جدے جو پہ جان، پہلا عیب جوئی کرنے والا، دوسرا عیب غیبت کرنے والا، تے تیسرا مال نبی پاک نے فرمایا لا تزول قدم عبد یوم القیامہ حتی یسأل عن 4 خصال، عن عمره فیما افناہ، عن شبابہ فیما ابلاہ، عن مالہ من این اکتسبہ فیما انفقہ۔ اوہ مال کمایا کمیں سی تے مال لایا کتھے آ، انی دیر بندہ قدم بھی نہیں چوک سکے گا جنی دیر تک ایدہ حساب نہیں دے لیندہ، دے لوگے حساب نہیں دیتا جانا۔ دعا کرو اللہ بغیر حساب دی جنت دا داخلہ عطا فرمائے۔ آخری بات میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ، اللہ تعالیٰ فرماتے ہیں نار اللہ الموقدہ، میں اللہ تعالیٰ نے وہ آگ جلائیے، یا اللہ کتنی ظالم آگ ہوئے گی، کتنی تیز آگ ہوئے گی۔ اللہ فرماتے ہیں التی تطلیع علی الافئدہ، وہ آگ دلاں تے باہر کرنے والی، وہ دلاں نو چنجوڑ کے رکھ دینے والی، وہ دلاں نو راکھ بنا کے رکھ دے گی، لیکن جدو دل جل جائے تے بندہ مر جاندہ ہے، لیکن قیامت والا دن ہوئے گا اس آگ دے نال نہ زندگی ملے گی نہ موت ملے گی۔ التی تطلیع علی الافئدہ، اللہ فرماتے ہیں انہا علیہم موصدہ فی آمد ممددہ، قیامت والا دن ہوئے گا، جدو قیامت والا دن اٹھایا جائے گا، فرشتے پکڑن گے، ایدے وجود دے گوشت اتارن گے، گوشت اتار کے کہن گے اے گوشت کھا لا، آکھے گا نہیں میں گوشت نہیں کھا سکدا۔ فرشتے کہن گے دنیا تے بڑے شوق نال کھاندا سے، دنیا تے بڑا محسوس ہوندا
ہوندہ سے اپنا گوشت کھا کے اپنے مردار بھائی دا گوشت کھا کے آج کیوں نہیں ہو کھاندا فرشتے مار مار کے کھلان گے ہتھ کڑیاں لگ جان گیاں بیڑیاں پہنا دیتیاں جان گیاں توق پہنا دیتا جائے گا انہا علیہم موسیٰ فی آمد ممددہ گالوے چھ سنگل پا کے جہنم دے ستونہ دے نال بند دیتا جائے گا جہنم دے دروازے بند کر دیتے جان گے جی تو سمجھ نہیں ہے کیڑی گل ہے یار ہے میں کسی نے کہا کہہ دینا تو تو گونگا ہے تو تو لنگڑا ہے لولا ہے یہ گل کرنا کی ہونا ہے کچھ بھی نہیں اللہ فرماندے نے میں انج سزا دیاں گا سنگلاں نال بن دیاں گا تے جہنم دے دروازے بھی خدا دے بندے خدا تو ڈر دے اوے توبہ توبہ ہر ویلے کر دے خدا دے بندے خدا تو ڈر دے اوے توبہ توبہ ہر ویلے کر دے ظلم کسے تے ہر ویلے کر دے خدا دے بندے خدا تو ڈر دے اوے توبہ توبہ خدا دا اور رہندے بھر دے اوے دم خدا دا اور رہندے بھر دے اوے توبہ توبہ ہر ویلے کر دے خدا دے بندے خدا تو ڈر دے اوے توبہ توبہ ہر ویلے کر دے اپنے بھائی دی غیبت کر رہے ہیں بھائیوں کے اپنے بھائی نو برا بھلا کہہ رہے ہیں نا میرے دوستو بھائیوں بزرگوں یہ بڑے کبیرہ گناہ نے تے ایسا مال بھی آلانگا نبی پاک نے مال لی دعا کی تھی مال بڑھ دیاں مدینیوں باہر نکل گیا دوڑ کے عمدہ نماز پڑھن ایسا ایسا مال اور زیادہ ہو گیا ذرا دور نکل گیا فجر بھی مدینے تو دور ظہر بھی مدینے تو دور عصر بھی مدینے تو دور مغرب تے عشاء بھی مدینے تو دور بس جمعہ ہی آ کے پڑھ دے باقی نمازاں وہ تھی ایسا ایسا مال اور زیادہ ہو گیا کیونکہ کملی والی سرکار دی دعا سی اور دور نکل گیا جمعے تو بھی رہ گیا لنگ دیاں ٹپ دیاں پوچھ دیا نبی پاک نے کی فرمایا آپ نے کی بیان کیتا اتنا مال وچ کھپ گیا محبوب نے فرمایا میرے صحابہ جاؤ فلاں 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 صحابی دے کولو زکاة دا مال لے کے آؤ لسٹ وچ دا بھی نام ہے صحابہ گئے انہاں کہا نبی پاک نے کلیا زکاة دا مال دے انہاں کہا بڑا اوکھا کمایا ہے بڑا اوکھا کمایا ہے بڑا اوکھا جمع کیتا ہے اللہ نو زکاة دی کڑی لوڑ پہ گی اللہ نو ساڑے مال دی کڑی لوڑ پہ گی انجی گلنا تسی جاؤ میں آ کے ٹکر لانگا میں گل کر لانگا صحابہ واپس آگے انہوں جملے 10 دیتے محبوب نو غصہ آ گیا فرمایا ہلاک ہو گیا ہلاک ہو گیا ہلاک ہو گیا جدو محبوب نے انجا کھیا ایک کو دا بیلی مجمع بیٹھا سی دوڑ دا گیا انہیں ہوئے ظالمہ ہلاک ہو گئے ہیں نبی پاک نے تیرے بارے چاہ کلمے بول دیتے نے مال لے کے حاضر ہویا محبوب جی بکریاں لے لو میں تے ایک ایسی میں لے کے آ جاؤں گا نبی پاک نے فرمایا جا چلا جا سانو تیرے مال دی لوڑ ہے نہیں حضرت امام کائنات دنیا تو ٹر گئے ابو بکر صدیق دا دور آیا بہت بڑا ایڑ لے کے آیا ابو بکر جی میرا مال قبول کر لو فرمایا جدا مال محمد رسول اللہ نے قبول نہیں کیتا میں ابو بکر کون ہونا اوے میرے دوستو اللہ جدا مال نہ دے کہ اللہ دے در تو ہی دور ہو جائیے اس لیے نبی پاک نے فرمایا کثرت نال دعا کریا کرو ربنا آتینا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنہ اللہ ساری دنیا میں سونی بنائے آخرت میں سونی بنائے اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم اللہ توڑا بیٹھنا سننا سنانا قبول فرما دعا کر دیو یزدانی صاحب دے فرمائشے تے 2-3 اشعار سن لو جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا او دھرتی جی دیور تکدا نہ کوئی تے سید انہوں سی نلاویں سی آیا
آیا ہزاراں سی خط کوفی لکھ لکھ کے پاندے امامت دی خاطر سی کوفے بلاندے اے سدیا جنا سی او بن گئے سی دشمن تے سید نو ہر کوئی ستاویں سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دردی سجاویں سی آیا ریت سی تبدی تے لو پئی سی چل دی اوئی گرمی غضب دی اوئی اگ جی میں بل دی پانی بنا جبا خشک سی ہوئیاں کوئی ترس نہ بالا تے کھاویں سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دردی سجاویں سی آیا تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی اے روندا کہ دل جد سندا کہانی تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی اے روندا کہ دل جد سندا کہانی اصغر علی سید جا پانی سی منگیا دشمن اگو تیر چلاویں سی آیا یہ گھر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا او دھرتی دی دیور تکدا نہ کوئی تے سید انہوں سینے لاویں سی آیا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا الہ العالمین جتنے پریشان حال نے تمام دیاں پریشانیاں دور فرما یا اللہ تنگ دستیاں دور فرما مالکہ مقروضانوں قرض ادا کرم دی توفیق نصیب فرما اللہ سونیا سی تیرے گنہگار بندے سیاکار بندے خطاکار بندے اللہ جوانی دے مام تے بڑے بڑے گناہ کر بیٹھے جوانی دے مام تے بڑیاں غلطیاں کر بیٹھے اللہ جوانی دے مام تے بڑیاں ختمہ کر بیٹھے ہیں مالک آج اپنے گناہاں ول ویکھیے تے گناہاں دے نال لبڑے تبڑے ہیں اللہ سنیا ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما اللہ سنیا چنگیاں یا مندیاں آخر تیرے ہی بندے ہیں اللہ جے تو قبول نہیں کرے گا تو کون کرے گا اللہ جے تو معاف نہیں کرے گا تو کون کرے گا اللہ جے تو رحم نہیں کرے گا تو کون کرے گا مالکہ تیرے در دے علاوہ کوئی در کوئی نہیں تیرے گھر دے علاوہ کوئی گھر کوئی نہیں اللہ سنیا جویں منگن دا حق ہے ہمیں معافیاں نہیں مانگ سکے بڑیاں کمیاں رہ گئیاں مالکہ جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑھے تے رحم فرما یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑھے تے کرم فرما یا اللہ جتنی تیری ذات غفور الرحیم ہے اتنیاں مہربانیاں فرما یا اللہ بے اولادانو نیک نرینہ اولاد عطا فرما جتنیاں بہناں اپنے کرام در جا چکیاں نے اولاد دے معاملے اندر پریشان نے مالکہ 2-4 سال اولاد نہ ہوئے اپنے بھی ستاؤں دینے بگانے بھی مینے مار دینے اپنے بھی دکھی کر دینے بگانے بھی گلہ کر دینے اللہ اولاد کسی مرد یا عورت دے اختیار
اندر نہیں اللہ سونیا بے اولاد جوڑیاں دے کرانو آباد فرما یا اللہ کوٹھیاں مربے کاراں جداداں نو کی کرنا جے بیڑے وچ کھیڈن والا شہزادہ ہی نہ ہوئے اللہ سونیا کردہ بیڑا کھان نو آندے جے پتر نہ ہوئے اللہ بے اولاداں دے کرانو آباد اور شاد فرما یا الہ العالمین ملک فیصل صاحب دے کاروبار اندر ملو جان اندر رزق اندر خیر و برکت فرما اللہ اس کانفرنس دے جتنے معاونین نے اللہ سب دے رزق اندر خیر و برکت فرما اللہ جتنے نوجوان محنت کرنے والے محنت قبول فرما یا اللہ جنہ دے ماں باپ دنیا تو ٹر گئے اللہ سمجھ میں اندر کسے دا باپ کوئی نہیں کسے دا بھائی کوئی نہیں کسے دا بیٹا فوت ہویا ہے کسے دی ماں فوت ہوئی ہے اللہ سونے اونا دیا قبران نور نور فرما اللہ قبران اندر جنت دے بستر عطا فرما اللہ قبران اندر جنت دے لباس عطا فرما اللہ قبرانو جنت دا باغ بغیچہ بنا مالکا پورے شہر تے پورے ملک تے برکتاں رحمتاں دا نزول فرما یا اللہ ملک پاکستان امن دا گہوارہ بنا دہشت گرداں دا نام و نشان ختم فرما سرحداں تے کھڑے فوجی جواناں دی حفاظت فرما اللہ جو ساڈے بچیاں دی حفاظت لئی پہرے دار نے مالکا انہاں دے گھراں دی انہاں دیاں عزتاں دی انہاں دے بچیاں دی تو آپ حفاظت فرما اللہ جتنے فوجی جوان شہید ہو گئے اللہ سب دے درجات بلند فرما الہ العالمین ساڑی دنیا میں سونی بنا ساڑی آخرت میں سونی بنا اللہ رات دا پچھلا پیرے اسی رو رو کے دعا کرنے ہاں اللہ حرمین دا دیدار نصیب فرما اللہ بیت اللہ دا دیدار نصیب فرما اللہ سونیا بڑا دل کر دے تیرا کاروے رج رج کے سجدے کریے رو رو کے منائیے بیت اللہ دے غلاف نو پکڑ کے گناہ مندیاں معافیاں منگیے اللہ غیب دے خزانے اندرو انتظام فرما یا اللہ مدینہ منورہ دا دیدار نصیب فرما مالکہ بڑا دل کر دے شہر نبوی ہوئے مسجد نبی ہوئے نبی پاک دا روضہ سامنے ہوئے نالے رج رج کے درود پڑھیے نالے رج رج کے دیدار کریے اللہ سونیا مدینہ منورہ دا دیدار نصیب فرما یا اللہ ساڑی دنیا میں سونی بنا تے آخرت بھی سونی بنا یا اللہ مولانا انعام الحق فاروقی صاحب دے علم و عمر اندر عمل اندر برکت فرما مولانا محمد رضوان یزدانی صاحب دیگر جتنے معزز علماء اکرام قرآن اکرام حفاظ اکرام طلبہ اکرام تشریف لے آئے اللہ سب دے علم و عمر اندر برکت فرما یا رب العالمین یا الہ العالمین کائنات دے ربا اساں سارے دی دنیا میں سونی بنا تے آخرت بھی سونی بنا یا اللہ مولانا عبدالرؤف یزدانی صاحب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما یا اللہ کیمرہ مین جتنے میرے بھائی کل تو کھڑے نہیں اللہ ندیاں محبتاں قبول فرما اللہ ندیاں دینی خدمات قبول فرما جتنے بیمار نے سب نو شفاء کاملہ عاجلہ نصیب فرما تیرے علاوہ کوئی شفاء دین والا نہیں تیرے علاوہ کوئی رحم کرنے والا نہیں حضرت ایوب نو شفاء دین والے ربا سی دعا کرنے ہاں اللہ ساڑیاں ظاہر باطن تمام بیماریاں دور فرما اللہ ظاہر باطن تمام پریشانیاں دور فرما وصلی اللہ تعالی علی آخر خلقه محمد وعلى آلہ وصحبہ وعلی بیتہ وذریاتہ اجمعین.